برادری دے غیور بزرگوں اور دیگر برادریاں دے معززین تشریف فرما ہے. سیاست عبادت ہے، سیاست خدمت ہے. اگر کوئی بندہ سیاست نو عبادت سمجھ کے خدمت سمجھ کے کرے، اے گناہ نہیں، اے عبادت ہے، جس دا اعلان آج برادری دے اس کٹ غلام مرتضی چشتی جتیال کر رہا ہے. اور میں چند دنوں تو یہ آکھیا جا رہا ہا کہ جناب فلاں شخص دے نال تساں حمایت دا اعلان کرو. عزیزان گرامی قدر، میں سیاست دا اعلان کرنا ہا، حمایت دا اعلان کرنا ہا. کوئی چھوٹا جی بال نہ آئی جو بغیر دیکھے بغیر سوچے حمایت دا اعلان کرے ہا. میں پیچھا تک سوچا ہے، پیچھا تک ویکھیا ہے. جیڑا بندہ سارے جنازے بغیر وضو تو پڑے، میں اس نے حمایت دا اعلان نہیں کیتا. جیڑا بندہ سالیاں کل خانیاں تے آوے کرسی نال چاہی بدا ہوئے، میں سیاست تے چوسنو نہیں منے دا. جیڑا بندہ سارے دین اچ اپنی آکڑ نہیں بھولیں دا، میں اس نو سیاست دان نہیں منے دا. اور جیڑا بندہ مخالفت کرن آلیاں دے ڈھور چھڑا دے، میں اس نو سیاست دان نہیں منے دا. جڑا انتقامی سیاست کرے، ظالم دا حمایتی ہوئے، مظلوم دے خلاف ہوئے، میں اس نو سیاست دان نہیں منے دا. اور میں اس علاقے دے وچ جڑا اعلان کر رہا ہاں، تنہائیاں خدا جاندا ہے. میں ظاہری طور تے ویکھیا ہے کہ جنہ دی حمایت دا اعلان آج میں بھی کرے نہ ہاں، اور برادری دی اکثریت پہ اعلان کریں دی ہے. ایک اعلان پہلے بھی گزرے برادری دے ناتے، سودا جو ہو گیا برادری دے ناتے، غیور برادری وہ سودے تے اتفاق نہیں کریں دی، یہ اپنے ضمیر دا سودا نہیں کریں دی. اور بعد جس لے یہ گل پتہ چلی کہ برادری دی اکثریت اس فیصلے نو نہیں منیا تے انہوں نے لیڈرشپ چشتی بھی کردا ہے. پھر پیغام آئے چشتی صاحب تواڈے ڈھور چھوٹ ویسے نے. میں کہ اللہ اور دیسی میں ڈرن والا کوئی نہیں. اور سن لو، میرا آج پہلا قدم سیاست ہے اور ظالم دے خلاف اعلان جنگ. اگر میرے علاقے دے وچوں انتقام دے اوتے سیاست اس مخالفت دی وجہ تو ناجائز پرچے مذہبی نالے سیاست نالے سامنے آکے مخالفت کر سکتے. اور پرسنل لائف تو میں واقف نہیں ہوں، مگر عوامی سطح سے جنہوں نے میں حمایت کر رہا ہوں، انہاں انتقامی سیاست بھی آج تک نہیں کیتی، کسی تے ظلم بھی نہیں کیتا. انہاں دی شرافت دی وجہ تو آج میں حمایت دا اعلان کر رہا ہوں. زندہ باد. اور بغیر مشاورت تو جڑا جتیال برادری کا اعلان ہو جائے، جتنا ہرنا قسمت ہے، ایک کینڈیڈیٹ دا اپنا مقدر ہے، مگر اس لیے ثابت کر چھوڑے آئے کوئی بندہ اپنے سودے دی خاطر اگر برادری دے ووٹ دی قدر نہ کرے، اسا مخالف کھڑے ہو سکتے ہیں. اور آج بہت ساری برادریاں موجود ہیں. کرسچن برادری حمایت دا اعلان کرنے واسطے موجود ہے، بلوچ برادری موجود ہے، بھٹی برادری موجود ہے، درکھان برادریاں موجود ہیں. اس تو مراد ہے کہ سارے دے سارے لوگ انہیں جو کوئی بیر ہو سکتی صحیح. یاد رکھو اکثریت آج اعلان کر رہی ہے، اور انشاءاللہ عز و جل اللہ نے کرم کیتا تا سا جنرل اعلان پہ کرنے اور جت بھی ویسی. اور ساری حمایت کی ایک وجہ بھی ہے کہ جناب مار ناصر صاحب
3 इलेक्शन हरण तो बाद भी अपने इलाके की खिदमत मौजूद हैं। मैं आज ऐलान पिया करता हाँ, जेड़ा बंदा तीर चाह के बात आता है, ओए लोगों ओए इलाके आ लियाओ तुसा बगैर टिकट आ लेनी हिमायत करके तुसा कमला पान पे करें दियो, मेरे को टिकट है मेरे नाल खलो वो मैनू विचलियां गल्ला पता है, कई करोड़ दे के तुसा टिकट लईए जांगे च मेरा यार है उन्हें पैसे ही दिते ने टिकट ही दिते ने, तू इस टिकट का ना किया चाहना बता इतना कुछ पाऊं मैं नहीं शुरू हुआ जुड़े रहा इस वास्ते ब्लैक मेल ना किया जाए, बरादरी दियां धमकियां इंतकाम दियां धमकियां असा सीना चौड़ा करके खलोते हैं, असा किसी दे गुलाम नहीं है। अलहमदुलिल्लाह अपनी सारी बरादरी दी कणक गड्डी हो कहते घरों दाने हम देखो इन्हें बरादरी अपना सिर चाह के जी सी। बहुत सारे लोग आज मुअज़्ज़िज़ीन इलाका तशरीफ फरमान है, मेरे को लिस्ट मौजूद है, मैं सारे साथियों का नाम नहीं ले सकता। इलाके के जितने मुअज़्ज़िज़ीन जतियाल बरादरी दे और जितने नौजवान साढ़े नाल आज इस जलसे से तशरीफ फरमाए मैं तमाम का शुक्र गुजार हाँ, और जितने आवाज तशरीफ फरमाए सब का शुक्र गुजार हाँ। और बड़ी गल रह गई है कि इलाके की महरूमियां क्या हैं, इलाके वास्ते क्या कीता है वो पूरी बरादरी में पता है, इलाके में पता है। मैं मार साहिबान के सामने ये हिमायत बड़ी मशरूत हिमायत कर रहा और मैं वाज़े तौर पर आख रहा मार साहिबान थोड़ी हिमायत का ऐलान आज एक बंदा नहीं बरादरी कर रही है और नौजवान कयादत कर रही है कि हमेशा थोड़े नाल किथाई सानू पता लग गया तुसा जालिम दा साथ दिता है या इंतकाम दा पर्चा करवाया है या अपना वोटर हा नाल खलावण वाला थोड़े गड्डी दा ड्राइवर भी अगर जालिम होया चोर होया डकैत होया ते तुसी साथ दिता तो मैं वाज़े ऐलान कर दे सा मुखालफत दा तो आधा राजीनामा करा लिए तो बात तो ठीक है। ये सियासत में चाहना और मैं सियासत आया और एक बेगाली याद करना चाहता हूँ क्योंकि मैं चांदू ना लोगों ने मुखालफत खलोता हूँ जेड़े कौम को ब्लैक मेल करने की कोशिश की है और अगले ढूंढे रखी ऐसे मौलवियों का क्या काम सियासत है। मैं दसना चाहना नबी अलैहिस्सलाम ने नबी दे सहाबा ने अहले बैत अतहार ने सियासत की है, असा चाहते हो पाकीज़ा सियासत हो एक बिया ढूंढ रखी कि तुसी खत्म नबूवत की मुखालफत की थी। सिर्फ एक तहरीक खत्म नबूवत नहीं, इस्लाम इतना छोटा नहीं कि एक तहरीक लबैक इकट्ठा हो जावे, इस्लाम को इतना छोटा करके पेश न किया जाए। इस्लाम बहुत बड़ा है, अगर ये साबित किया जाए ये पेश किया जाए कि तहरीक लबैक तो इलावा सारे काफिरों बंदे कहीं बई पार्टी या कैंडिडेट नाल बने तो दीन नहीं बचता, वो खत्म नबूवत का गरदार होता है। मैं वाज़े कह रहा हूं ये दीन तुहाडे घर दा सी जेड़ा दीन नबी सोने ने दिता है वो दीन हो रहे बड़ा वसी दीन है। वो दीन है कि हक दे नाल खलो जाओ और उठे रह के दीन का काम करो। इस वास्ते आज मैं सारे वक्त त्रोड़ छोड़े हैं जब मेरे उत्ते जेड़े फतवे इस तो बाद लगने हैं मैं जवाब पहले दे छोड़े हैं। सियासत कहीं दे पियो दी कोई नहीं, ये मुल्क भी साडा सियासत ही साडी है, शरीयत के मुताबिक सियासत करके नहीं कैसे। और मैं इलाके दी महरूमियां नहीं गिनवाइंदा क्योंकि इलाका दे इन्हां पता है जेड़ी सड़क है दूर साडे उत्ते पमदी है, गड्डियां दे विच बैठे बंदियां च नहीं पमदी। सड़कां दी लोड़ है ढेर सारियां जावां ते बिजली कोई नहीं, अजणियां नेरे समझा खलोते न बंदे। जे जीत जाओ तो मैं एक मुतालबा रखना तरक्याती कामां दा आगाज क्योंकि मुजफ्फरगढ़ दे विच आखिरी यूनियन कौंसल और आखिरी मौजा है, ग्रांटा पिछा मुक वेंदियां ए जतियाल शो देते ये बरादरियां रह वेंदियां रह गईयां। जे अगर अल्लाह तुहानू जीत देवे मेरे नाल आज इत्थे वादा करके जाओ तरक्याती कामां दा आगाज इत्थों असीं ते शहर वाले पासे वैसी। और मैं तशरीफ फरमा लोगों के नाल मुखातिब हो रहा, 2-3 तरह के तीर चलाए जा रहे हैं। एक टिकट वाला तीर है कि साढ़े को टिकट है लिहाजा टिकट की हिमायत करो।
ہر بندہ آتا سا علاقے دے وچ تو تاکدار مارنا سرے باتا دن تو کوئی ٹکٹ کوئی نہیں وہ ٹکٹ ساڈے کولے تسی ٹکٹ دی حمایت کرو میں کہ ٹکٹ جے تسی لئیے ہر کہے نو پتہ ہے تساں کروڑوں روپے دے کے لئیے تے ٹکٹ دے پیسے دی پن ٹکٹیں دیتی ہیں اس واسطے کوئی ایڈا بڑا ٹکٹ کوئی نہیں حکومت جیں دی بنسی اساں علاقے دے وچ اس بندے دی حمایت کرنی ہے جیڑا ساڈے نال پھوڑی وچھا کے تلے بہ سکے جیڑا پورے ہاتھ نال میرے نوجوان نو سلام ہی کر سکے میرے نوجوان بھرا گواہ ہے اس گل دے میرا ہمیشہ سے مطالبہ رہا ہے اور چاچو امتیاز صاحب میں دو ترے دفعہ کے جلسہ دیو میں کہ جب تک مار ناصر نہ سی میں جلسہ نہیں کر سکتا کیونکہ نوجوانوں کا ضمیر نہیں بیچنا چاہتا پہلے باروں میں کہ کوئی ایک بڑا اعلان کر چھڑندا پوری قوم ساڈے نال ہے ہن پتہ لگ سی قوم کیویں نال ہے میں چاہنا کینڈیڈیٹ میرے نوجوانوں دے نال باوے ہر بندہ اعلان کرے میں کلا بندہ تیرے تے بیٹھ کے اعلان نہیں کر سکتا ہر نوجوان نال بیٹھ کے اعلان کرے سی کینڈیڈیٹ نال ہو سی ایم پی اے نال ہو سی ایم این اے نال ہو سی اور میں آج تو واضح کر رہی ہوں نوجوانوں تھوڑے علاقے دے ووٹ کی قدر نہیں پائی گئی لوگوں باہروں باہر لے دے کر کے اندروں اندر میٹنگاں کر کے تے کہیں گڈیاں لے لئیں تے کہیں پیسے لے لین تے کہیں چیئرمینیاں لے لئیں جو جتھے ہوئے سانو پتہ ہے میں آج واضح کر رہا ہوں میری قوم دے ووٹ دی نوجوان دے ووٹ دی عزت ہے کروڑوں روپے دا ایک بندے دا ووٹ ہے اے ووٹ کہ تیرے تے نہیں وکنا ہر بندہ اپنے ووٹ دا ضمیر دا خود ذمہ دار ہے ضمیر آکسی تے ساڈے نال کھلو کے اعلان کرے سی اس واسطے نوجوانوں بلیک میل نہیں ہونا ڈرنا نہیں ڈور چھوٹ ویسے میرے بہو تو ڈر سارے ڈور کھلوتے ہیں پاتا دنے سہیں چیزی صاحب تیری برادری نو تیرے خلاف کر لیسن تے وہ تیرے ختم روک ویسن میں کہ میرے پیو دادا کو ختمہ تے پلن علاقے سب تو زیادہ زمین ساڑی جے ساری گلوں کے جواب میں دے چھوڑے ہیں اس تو بعد کو جو ہے تے علاقے دے وچ موجود ہیں سارے علاقے والے میں گزارش کرنا ووٹ دیو مار ناصر نو اینو جتوا تہاڈا اپنا بندہ ہے تہاڈے نال تلے نہ باوے جڑے جڑے پروٹوکول لوے تاکہ میرے واسطے کرسی چا لیاؤ تساں تلے باو میں کرسی تے بانا او دڑے چشتی جتیال ہو سی تے انہاں دی سیاست دے خلاف کھڑا ہو سی ترکڑا نہیں ہو تو مولوی سارے ہٹا چھڑے میں بس انہاں حقائق دے نال ہی میں گزارش کرے سن تشریف لے آسن میرے بھائی میرے عزیز مادا نہ فون کرنا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم میرے قابل احترام دوستوں بزرگوں بھائیوں السلام علیکم آج میں نے بڑی خوشی ہوئی ہے کہ چشتی صاحب نے آج بڑیاں کھریاں گلاں کیتیاں اور یہ ضرورت ہی آئی نہ گلاں دی یہ سارے ابہام جڑے ساڑے علاقے نہ تواڈے علاقے چ امن ہوے چوریاں نہ ہوون ڈکیٹیاں نہ ہوون اے میرے نوجواناں نو ویندے راہ دے لوگ روک کے چاٹا مار کے تھانے تے اسے نو فدایا ویندے ایف آئی آر اسے تے ہو ویندی ہے اے کون بیٹھا کریندا ہے اگر بات تو انہوں نے مضبوط کیتا تو مزید تواڈے تے ظلم کرے سن اگر چاہندے ہو علاقے دا امن چوریاں ڈکیٹیاں تو بچنا چاہندے ہو عزت دی زندگی گزارنا چاہندے ہو پھر ظالم دے خلاف کھڑے ہو جاؤ چند دن تو مشکلات برداشت کرنی پوسن اس تو بعد علاقے دی جڑی یہ گندی سیاست ختم ہو جاسی پاکیزہ سیاست قائم ہو سی اور انشاءاللہ امن آ جاسی میں بارے دیگر تمام تشریف لیان آلے مہمانہ دا شکر گزارا بالخصوص سیاست دانا تو زیادہ ان نوجوانہ دا زیادہ میں شکر گزارا کہ جنہوں نے اپنے قیمتی ووٹ مردہ ثبوت دیتا ہے بہت شکریہ السلام علیکم آمین اللہم صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم کریم پروردگار اسیں سیاست میں عبادت سمجھ کے
اس میدان چترے سانو کامیابی عطا فرما مالک ہر قسم دی مشکلات کو محفوظ فرما اور سارے عزیزان نو کامیابی و کامرانی عطا فرما مالک کریم عزیزم بھائی ناصر صاحب نو مالک اس دفعہ کامیابی دے اور انہوں نے علاقے دی خدمت کرنے دا جذبہ دے کے انہوں نے مالک کریم مار امتیاز صاحب موجود ہیں یا اللہ انہوں نے خدمات سیاست واسطے قبول کر لے اور مالک کریم اس جذبے نو سلامت رکھ ساڑھے علاقے دی محرومیاں نو دور فرما اے ظالمان پوزیشن ہے کیوں سے ساڑھے کو اقتدار نہیں آیا تو او دے واسطے کچھ محرومیاں رہی ہیں ساڑھے علاقے انشاءاللہ ساڑھے اقتدار آندا بھی ہے ایک تو میں وعدہ بھی کرے نا بھئی تواڈا اے جڑے چلان ہوندے پین موٹر سائیکل چلان آج تو بعد 8 تاریخ تو بعد کوئی چلان ہویا میں ذمہ وار نہ کوئی چلان ہوگا دیسا ہے نہ کوئی زیادتی ہوگا دیسا ہے اور چشتی صاحب آدھے پہن پہ جڑے تھانے دی یہ پہ چٹی دلالی وہ بند ہو سی وہ تھانے دے پہ تفتیشان ہو سے وہ بڑے گھریں چو سے اتھائی پولیس آلے آسن اور میرٹ کرے سے اگر غلط کرے سے اسا توڑے نال ہے تو اگر کوئی دھمکی دین ہے بھی کہ انہوں فلاں کر دیسا ہے مار دیسا ہے یوں کر دیسا ہے یہ دلالی زیادتی کرے سی کوئی اگر کوئی انگل اٹھے سی تو انگل کپے سی اگر کوئی ہاتھ اٹھے سی تو ہاتھ اٹھے سی مارنا سے وہ شریف نہ سمجھو شرافت ایسا ہے لیکن وہ اپنی شرافت ہی چلانے ہیں یہ مطلب تو نہیں بھی ساڑھے ووٹر نال ساڑھے سپورٹر نال کوئی زیادتی کرے کوئی نہ جاؤں اور انہاں بولے انہوں میں جان دیں انہاں دے پیچھ بات کوئی نہیں یہ صرف انہیں چٹی دلالی آلے انہاں کچھ نہیں کرنا تُسا یہ دیکھ لو بھئی ساڑھے کو بھی تھے اشر زکاة دی سلے چیئر میں نہیں آئی اسا بڑے خوش ہوئے ہیں بھی چلو یار ساڑھے علاقے دی محرومیاں دور ہو سے لیکن تُسا سارے بیٹھے ہو دسو چکے غریب نو فنڈ ملے بلکہ اتنے وہاں کے تقریر کر کے آتے ہیں کہ اسا اپنی چاک فرازی دا فنڈ کھا کے تو انہوں پہ دینے آئے بھئی یہ کوئی اعزاز کی گالے بھی اپنی چاک فرازی دا جڑا حق کی چاک فرازی دی کہیں تو کوئی کام نہیں ہوتا انہا سارے نو کی ازمائے ہوئے ہیں یہ سارے جتنے ہی کھنن سیاستدان نانو بھیج لیے ہیں باقی جڑے مظفرگڑھ کو آنے پہن افسوس ہے کہ مظفرگڑھ اگے ایسا کوٹا تو والے دی غلامی کی تھی رکھی ہوں مظفرگڑھ آنے دے نال کئی بندے ساڑھے نال کے تو انہا مظفرگڑھ آنے ان کیا پتہ بھی چاک فرازی دے بندیاں نہیں کے وہ اگلی دوار ایک چاک مہندے سینے پہن ہوتے ہو کار رو برادری بھئی وہ دور محمد کار رو کو ایک آیا بیٹھا ہی کینڈیڈیٹ تو وہ لکھی بدائی نا وہ تو آدھا یار دور محمد دے گھر میں وہ ساکھے دور محمد تو میں انہوں نے یہی نہیں پتہ آئے نہیں دے بندے نوے کینڈیڈیٹ ہیں لہذا تو ساں ازمائیو انہوں ازماؤ ساڑھی امداد کرو سانو ووٹ دیو اور انشاءاللہ ساں وعدہ کریں دے پہ ہیں کہ تو ساں بھراوان دے آپ کو بھرپور تعاون کرے سوں اور جو چشتی صاحب آکے بھی اساں تو لڑتے ہی سے پارو پہ ہیں بھی اساں پہل تے بیٹھے ہیں نہ کوئی ساڑھے کو نوکری ہے نہ کوئی فانڈ دے اور اساں وعدہ کریں دے پہ ہیں فانڈ دے آغاز ہی تھوں کرے سوں نوکریاں دا آغاز ہی تھوں کرے سوں ساڑھی علاقے دی محرومی ہے کتنے سال تو اسا دھوکے کھاندے ودے ہیں لوگاں دے جیڑے یہاں دے گلابی تلکا کر کے لگا ویندے ہیں اسا انہیں محروم رہ ویندے ہیں اور اس انشاءاللہ اس واری اسا جیڑا پینل بنایا وہ بھی ساڑھا زبردست دے بھی مسلم لیگ نون والا جیڑا ایم این اے وہ ساڑھی اتھے حمایت بھی کریں دے لہذا اسا یہ درخواست دے سو تساں سارے بھراواں ہو بھی تساں اتھے او دی سپورٹ کرو کیونکہ وہ سانو تو ووٹ دی ویندا بھی ہے ساڈا بھی حق بندا ہے کہ ہن اسا اتھے ووٹ دے دیں اور سارے پینل میں سپورٹ کرو یہ منافقت ہوں یہ بھی ایک ووٹ دینے ادوا نہیں دینے بھئی مہربانی کرو ساڑھا یہ ویکو نا جی اسا اپنے علاقے دا ریکارڈ دکھاؤنا ہے بھئی اسا یار وفادار بندے ہیں پچھلی دفعہ جائیں کہ نال پینل بنائے اسا وفا پوری نہیں پائی ہے غداری ہوئی ہے تو نہ دی طرف ہوئی ہے اسا اپنا ہون بھی وفا نہیں بھیسوں اور اس دفعہ ساڑھے نال غداری نہیں ہوندی بھی کیونکہ اسا آکے بھی اگر تو کوئی منافقت ہوئی تو اسا تواری پھٹی چیک چھوڑے انہاں آکے جی اسا کوئی منافقت نہیں کرنے پہ پورے کونسلر اتھے 47 وارڈ ہیں مظفرگڑھ شہر دے اس 47 وارڈ جو 42 جتنے ہوئے کونسلر حماد نواز ٹیپو کول کھڑے اور سارے نال چل دے ڈیلی رات دے پروگرام ہوندے ڈیلی دی جلسے ہوندے کارنر میٹنگ ہوندی اور زبردست ٹیمپو بنے کھلا تو سویں ویندے اس شہر توانی ہوا ملدی اسی بھی حالات کیسے چلدے پھر ساڈا پچھلی دفعہ ہیڈ محمد اعلی ذرا کمزور ہے لیکن اوتھے اساں ہن بڑی محنت کی تھی کالو برادری تجرا برادری رستمی کھڑے سارے والے اعلان کر گئے اور اوتھے ساڈا زبردست ٹیمپو بنے کھلا شہر زبردست انشاءاللہ تانوں مبارک ہوئے تواڈی دو سیٹاں نکل سکیں اور اساں اپنے ایم این اے نال یہ وعدہ کیتا ہے اس تو وعدہ لیا ہے بھی سانو جڑا نا ادھا فانڈ تو ساڑھی یونین دوں اجتے سے نام پورتے اس پاس کیونکہ ساڑھی محرومی ہے ایسا قدر دے ودے آئیں گے گلین دی اور انشاءاللہ اساں تواڈی ہر لحاظ نال خدمتی کرے سوں کامی کرے سوں تواڈے معاملات پورے حل کرے سوں باقی اے ویکھ لو بھی ساڑیاں انتخابی نشانی دے بوتل 2 پرچی ہونی ہیں ایک ساوی تے ایک سفید
سفید تے بوتل سب تو پہلے تمہیں بوتل تے نشان لاؤنا کیونکہ دوئی پرچی تمہیں شیر ہوتے اس تے پہلے تو سن لے سو بوتل تے نشان اس تو بعد جڑی ساوی پرچی اس تے شیر لے سو کیونکہ بھول گئے ہوئے نا اگر ادھے شیر دا کیا تو بعد ادھے آگ سے بوتل کا ہی نہیں کھائی تے پہلے تو سام بوتل تے نشان لے سو دوبارہ تو دوئی پرچی جڑی ساوی ہے اس تے شیر تے لے سو تے تسا ساڑے پورے پینل نو سپورٹ کرو اسا تواڈے نال وعدہ کرنے ہیں چشتی صاحب بڑی سونیاں گلاں کیتیاں انسانوں بڑی خوشی ہوئی ہے اور کھری کھری گلاں جویں اسا چاہنے ہیں انہی طرح نہیں کیتیاں اور اسا پوری اپنی سیاست کو عبادت سمجھنے ہیں غلاظت نہیں کیتی کدی دیکھو اتنا عرصہ ہو گیا تسا ساڑے کردار تو واقع تو تسا ساڑے علاقے وسیب دیو اسا کہے نال کوئی زیادتی نہیں کیتی اور تسا اگاں بھی توڑے نال اسا چشتی صاحب اسا تو انہوں گارنٹی دینے ہیں اسا شانہ بشانہ مشاورت نال اپنے سارے معاملات حل کرے سوں اور انشاءاللہ اگلی دفعہ سانو ووٹ منگن دی لوڑ نہ پوسی آپ لوگ ساڑے ساتھ دے شکریہ پلیٹا کھلا لے سا یہ کر لے سا لوگ آج میں تو انہوں دسیندہ پیا میں اعلان کریں دا پیا جائندہ ایک ڈور کھلیا سا دو وصول کرے سا ٹھیک ہے جائندہ ایک چوری ہوئی ایسا دو بھرے اور بھرے سو یہ بھی یہ نہیں کہ چشتی صاحب دے گھر اٹھڑے سو اسا آپ بھرے سو یہ بھی کھلے نہ لے سا اور دوچی گالے ہے ساڑھے حلقے چھے کوئی عجیب غریبی سے صورتحال ہی سے چک فرازی ہے چھے کہنے کوئی آدن کہنے کچھ آدن کہنے کچھ آدن کہنے آدن بھی اگلی دوار میں کلپ سنتا پہ ہمیں کیا سینہ نو پالے آئے نا پرنائے آئے وہ میں نو پالے آئے تو میں مار غلام باز دے گال پلے آئے کہیں ہور دے گھر نہیں پلے اچھا اگر پرنائے نہیں ہے تو میں دالی ودائی کو آ رہا تو میں نو کیوں کرنا تے وہ میں کہوں تو سینا بھی آپ یہ کملے ہوئے بدل لے یہ اتنے پیسے بھار کی واتی نانو پذیر آئی نہیں مل دی بھئی بندے خریدیں دے بین ٹکٹوں دے پیسے بھریں دے بین زمینہ ویش کے لیں دے بین بھئی کیوں ہی مار نہ سے نہارائیے تو میں تو انہوں نے دسیندہ بھی ساڑی ہار کوئی نہیں انشاءاللہ توڑی جیتے اور اس دفعہ ساڑا پورا حلقہ جڑیا کرے چک فرازی کو لڑا کے شہر تا پرسو ساڑا استقبال ہے مظفرگڑھ شہر ہے اتنی پذیر آئی ملی ہے اتنی پذیر آئی ملی ہے پھر کئی الیکشن ہے کوئی نہیں کل ساڑا ایک جلس آئی ہوتے ٹینکی باغ تے اتنا رش آئی میں ہزارہ دی تعداد ہے چاہیے انشاءاللہ عوام اس باری جڑی کھلیے اور لوگ یہ ساری اس چیز نو بھی شابت دیندے پہن بھئی تو ساں وید کینڈیڈیٹ ہو جڑا سیرتا ڈائی ودے بھئی اتنے عرصے ہم پنجواں الیکشن لڑدا بھی تے 5 الیکشن ہے جیسے بھئی پیچھا نہیں ہٹے لوگاں دے دکھ سکھ ہر بھٹا ہے پچھلی دفعہ میں جلے ہرے تے ایک دعا بے جو میں نے آیا فون کے ساڑی کول خانی ہے اچھا میں پہنچ گیا گول خانی دے انہاں کسی ہر گئے ہوا جائے بدیو میں کہ بڑے ہر گئے مرد نہیں سے کہے اسا کیا تارے بیرامان دے نال آیا سا اور اس چیز نو انہاں بڑا اپریشیٹ کیتا ہے ہون اتھے دعا بھی چاہے پوزیشن ہے بھئی جی میں تاری چاک فرازی انہیں دعا با بڑے کھڑے وہ آجان بھی ساڑھے دکھ سوک بھگدائے نے ساڑھے جنازے بھگدائے نے وقت ہر لیاز نال اسا شرافت دا مظاہرہ کیتا ہے کوئی دو نمبری نہیں کی تھی کوئی چٹی دلالی نہیں دیوائی کوئی میرے علاقے دے سارے دوست بیٹھی ہو دوستو چاہے میں کہنو آکے ہوئے وائن کے تھانے دے پیسے دی ہو چٹی دلالی کراؤ جیڑا خرچہ کیتا ہے آپ نے جیب تو کیتا ہے آپ نے گھروں کیتا ہے اور تسا لوگاں دی خدمت کیتی ہے امان اچرا ہر قسم دے پراپیگنڈے کو ظلم و زیادتی تو سانو محفوظ فرما صلی اللہ تعالی علیہ وسلم خیر خلق محمد و علیہ وسلم